اج دے درس دا موضوع ہے اسلام دی مسلماناں دی پنجویں بنیاد۔ اسپیکر والا کدھر گیا؟ تھوڑی جی آواز گھٹ کر دے نا تاکہ سنن والوں نوں تکلیف نہ ہوئے۔ تو سب تو پہلے تسی میرے نال 8 کلمے کہو جڑے کہ ساڈے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ساڈی گفتگو واسطے ضروری فرمائے۔ اج دے درس نوں میں اس واسطے بیان کر رہا ہوں کہ اللہ پاک مینوں اے تے ساری عمر عمل کرن دی توفیق عطا فرمائے، اور تسی بھی نیت فرما لو کہ اسی اج دا درس جڑا ہے انہوں عمل واسطے سنو گے اور کوئی ایسی گفتگو نہیں ہوئے گی کہ جیڑی ساڈے واسطے فائدے مند نہ ہوئے، کیونکہ جس دور چسی زندگی بسر کر رہے ہیں میں دیکھیا باپ بیٹے تے اعتبار نہیں کر رہا، بیٹا باپ تے اعتبار نہیں کر رہا۔ کئی ایسے کیس ہیں میرے کو کہ بیٹے نے بجائے اپنے باپ نو پیسے پھڑاؤن دے کسے اپنے دوست نو پھڑائے ہوئے ہیں۔ پوچھیا وہ جی کوئی پتہ نہیں، تو اس اعتبار نو بحال کرنے واسطے کیڑا کلمہ میں بولو شاباش۔ نبی علیہ السلام نے بے اعتباری دے وچ کوئی کلمہ دسیا ہوگا نا، کیونکہ کوئی ایسا وقت نہیں، کوئی ایسی تھاں نہیں، کوئی ایسا انسان نہیں کہ جنہوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی رہبری حاصل نہ ہوئے۔ کوئی وقت ایسا نہیں، کوئی جگہ ایسی نہیں۔ دیکھو نا ایک آدمی سرے بازار تریا آ رہا، اگوں او دا دوست آ گیا تو اتھے نبی علیہ السلام نے دسیا، کیوں بھی کی کہو گے کہو۔ تو پہلے اج دے درس تو پہلے ہی نا ایک دوسرے نا سلام لے لو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو اس طرح ہی جدوں بد اعتمادی اعتبار نہ ہونا، تو اس اعتبار واسطے نبی علیہ الصلوۃ والسلام نے ایک کلمہ دسیا وا، اور اس کلمے دا اتنا وزن ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اس کلمے نو ایک پلڑے چ رکھ دیو، پوری کائنات اللہ تو سوا پوری کائنات جن انسان زمین اسمان ایک پلڑے چ رکھ دیو، فرشتے جنات، اس کلمے دا وزن ساری کائنات نالوں بولو زیادہ وا۔ اپنا ایمان بناؤ اور اس کلمہ کی ہے پڑھو، لا الہ الا اللہ۔ باپ بیٹا دونوں بہ کے باپ ہی کلمہ پڑھ دے، بیٹا لا الہ الا اللہ، جے میں تیرے پیسیاں چ ہیرا پھیری کراں یا میں کردہ ہواں تینوں میرے تے اعتبار نہیں، لا الہ الا اللہ میں تیرے واسطے مخلص ہاں۔ کہ اگر کسے نو اندرونی حالت دا نہیں پتا، اللہ نو تے بولو پتا۔ اچھا ایک گل میں دسو، کسے نو یقین دلاؤن واسطے ایک کلمہ پڑھیا جاندہ وا، کیڑا؟ لیکن میرے نزدیک ہر انسان نو سب تو زیادہ اعتماد، سب تو زیادہ اعتبار، سب تو زیادہ تسلی اور سب تو بڑا اپنا مخلص کنوں مننا چاہیے؟ ہر بندہ اپنے عقل علم نہ ہی گل کرے گا، کیوں بھی کنوں مننا چاہیے؟ سارے بولو محمد الرسول اللہ۔
صلی اللہ علیہ وسلم. تسی قسم کھا سکتے ہو کہ اللہ دی قسمیں کسے انسان دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ود کے کوئی بھی با اعتماد دوست مخلص نہیں ہو سکتا. وہ دے واسطے میں ایک واقعہ تمہیں سناؤنا. تمہیں میری گل دی سمجھ آ رہی؟ تو اعتبار واسطے اعتماد واسطے اپنی دوستی اور اپنے تعلقات نو برقرار رکھن واسطے ایک کلمہ پڑھ دینا چاہیے وا لا الہ الا اللہ. لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے 3 بیٹے سی. ایک بیٹا بی بی ختیجہ رضی اللہ عنہا دے پیٹ چو پیدا ہویا. ایک 2 بیٹے انہاں دے شکم مبارک چو پیدا ہوئے اور ایک بیٹا ماریا قبطی رضی اللہ عنہا انہاں دے پیٹ چو پیدا ہویا. لیکن سارے ہی بیٹے چھوٹے چھوٹے نبی پاک دے بولو فوت ہو گئے. جس دن حضرت عبداللہ یعنی نبی علیہ الصلوۃ والسلام نو اپنے باپ دی نشانی واسطے وہ میں اگے چل کے تمہیں دساں گا کہ جیڑا بھی بندہ ایماندار ہوئے گا نا اگر او دا باپ او دے نہ محبت کردہ اور بیٹا باپ نہ محبت کردہ یہ کوئی معمولی جی گل نہیں ہے. خامد بیوی خامد نہ محبت کر دی بھائی بھائی نہ محبت کردہ یہ اللہ تعالیٰ دی عبادت. یہ محبت اللہ تعالیٰ دی عبادت. نبی علیہ السلام نے اپنے بیٹے دا نام اپنے باپ تے کی رکھ لیا بولو عبداللہ. حضرت عبداللہ علیہ الصلوۃ والسلام فوت ہو گئے. چھوٹے جے 1 سال دے فوت ہو گئے. تے ماں نے دودھ کنے سال پیونا بھی بولو 2 سال. ہوں وہ 1 سال دے حضرت عبداللہ فوت ہو گئے. نبی علیہ الصلوۃ والسلام نے انہوں غسل دیتا کفن پا کے انہوں اپنے دستے مبارک تے اٹھا کے لے گئے. کی کیتا؟ دفن کر دیتا. دفن کر کے واپس آئے. ہوں نبی علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں ہی رہ گئیاں بیٹا تے فوت ہو گیا. تے جدوں گھر آئے نا تے بی بی ختیجہ رضی اللہ عنہا دے کول قریش دیاں عورتاں بیٹھیاں تزیت واسطے. کدے واسطے؟ تزیت دا کی مطلب ہے کہ جنہاں دا کوئی بچہ فوت ہو گیا جہاں کوئی نقصان ہو گیا تزیت دا میں نا انہوں تسلی دینی او دا دھیان دوسرے پاسے لاؤنا ہے. کیوں بھی تزیت دی دعا کنو کنو آؤندی ہے. ہاں ماشاءاللہ 3. میں ہوں تو جدوں بھی کسی دا کوئی فوت ہو جائے ساڈے تے رواج ہے نا ایک رسم بنی ہے کلام بخشو. لیکن ساڈے نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں کسی واسطے تزیت لی جاندے تے جاندے ہی او دے گھردیاں نوں بٹھا کے کہندے ان للہ ما اخذ ولہ ما آتا کل شیء عندہ باجل مسمی فلتصبر ولتحتسب. ہوں نہیں میں تمہیں کہنا کہ ہاتھ کھڑا کرو. ہوں تسی سارے جنے سوچو اور شاید ہی ساڈے چو کوئی ایسا بیٹھا ہوئے گا جڑا کدے تزیت واسطے نہیں گیا. کیوں جی ڈاکٹر صاحب؟ شاید ہی کوئی ساڈے چ بیٹھا ہوئے لیکن انہیں اج تک تکلیف نہیں کیتی ہوئی کہ یار میں دیکھاں کہ نبی پاک علیہ السلام تزیت کس طرح کرتے سی. کیوں بھی یہ الفاظ یاد کر لو گے کتھے آ؟ صحیح مسلم شریف یعنی دنیا تے سب تو سچی کتاب قرآن مجید آ. اور قرآن مجید تو بعد میں باہرلے ملکاں یعنی جا کے دیکھیا کہ آخر سارے مسلمان ان پڑھ تا نہیں ہے. پڑھے لکھے مسلمان وہ کہدے تے متفق آ. میں دیکھیا کہ پوری دنیا دے پڑھے لکھے مسلمان 3 کتاباں تے متفق ہوا. قرآن مجید صحیح بخاری شریف اور صحیح مسلم شریف. وہ بندہ کسی فرقے نہ تعلق رکھدا ہوئے صرف مسلمان ہوئے تو وہ یہ تے متفق. اور تسی بھی متفق ہو نا
کی ہے قرآن پاک اللہ دیاں گلاں لکھیاں وا، صحیح بخاری شریف اور صحیح مسلم شریف کہدیاں گلاں لکھیاں؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں۔ اور جیڑی میں گل دسن لگا سیگا وہ لمبی ہو گئی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گھر آئے اپنے اکلوتے بیٹے نو دفن کر کے، تے جدوں آ کے دیکھیا تے بی بی ختیجہ رضی اللہ عنہ رو رہی ہیں، انہاں دے اکھاں چوں آنسو جاری ہے، عورتاں قریش دیاں کول بیٹھیاں، تے نبی علیہ الصلوۃ والسلام نے آوندے آکھیا ختیجہ صبر کر۔ کی آکھیا؟ صبر کر۔ انہیں نہیں آکھیا کد تے صبر کراں، نبی علیہ السلام نے خود ہی کہا کہ ختیجہ رضی اللہ عنہ، اللہ تعالیٰ نے ایک دائی پیدا کر دیتی ہے جنت وچ، اور او دی ڈیوٹی ہے کہ انہیں 1 سال تیرے بیٹے نو دودھ پیونا۔ جے تو کمیں اے ختیجہ، جے تو کمیں تے میں تینوں اکھیں دکھا دیاں۔ تے بی بی ختیجہ رضی اللہ عنہ دے الفاظ اپنے ذہن چ لے کے جاؤ ساری زندگی واسطے، اعتبار کرو گے نا۔ بی بی ختیجہ رضی اللہ عنہ کہن لگیاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے میرے سردے سائیں، اے میرے رفیق حیات، میں اکھاں نال اس دائی نو دیکھ لواں اپنے بچے نو دودھ پیندیاں کتھے؟ جنت وچ، تے مینوں او یقین نہیں جنہ تہاڈی زبان تے یقین۔ او میرے ویرو، میں قسم ہی کھا لینا وا، ذہنی طور تے میں ارادہ کر کے بیٹھا ہاں کہ میں کوئی ایسی گل نہیں کرنی جیڑی قرآن اور حدیث چو باہر ہوئے۔ آؤ میرے مسلمان بھائیو، ایک دوسرے نو اعتبار دلاؤ، بد اعتمادی چ نہ رہا کرو، اور ایک کلمہ پڑھو، لا الہ الا اللہ، افضل الذکر لا الہ الا اللہ، اللہ تو سوا کوئی عبادت دے لائق نہیں۔ جیڑا عبادت دے لائق ہوئے او دیاں 3 صفتاں ضروری آ۔ کنیاں صفتاں ضروری آ؟ اگر او دے چو 3 صفتاں نہیں وہ معبود نہیں ہو سکتا۔ ویسے تو قرآن پاک پڑھیے، اللہ تعالیٰ دیاں انیاں صفتاں واں، اللہ تعالیٰ دیاں انیاں تعریفاں واں کہ ساری دنیا دا کائنات دا پانی سیاہی بن جائے، اور اے سیاہی ایک واری نہیں 7 واری لیاندی جائے، سارے جن انسان لکھن بہ جان، سارا زمین و آسمان کاغذ بن جائے، اور سب جن انسان لکھ دے تھک جان گے، اک جان گے، کلمہ ٹوٹ جان گیاں، کس جان گیاں، کاغذ ختم ہو جان گے، 7 واری یہ سیاہی بھی لیاندی ختم ہو جائے گی، لیکن اللہ تعالیٰ دی تعریف دے کلمات ختم ہو سکدے؟ سبحان اللہ۔ گل نو سمجھو، یہی نہیں ہے گا کہ تسی کلے تسبیح لے کے بہ کے لا الہ الا اللہ لا الہ الا اللہ۔ اوے لا الہ الا اللہ مسلمانوں واسطے ایک دوسرے نو اعتبار دواؤن واسطے بھی پڑھنا چاہیے وا۔ نبی پاک نے فرمایا، اور فرمایا جدوں بھی جس بندے نو لا الہ الا اللہ دی سمجھ آ جائے گی نا کہ اللہ تو سوا کوئی عبادت دے لائق نہیں، وہ ضرور کہے گا، تسی بھی کہو سبحان اللہ، کہ جدو اللہ تو سوا کوئی عبادت دے لائق نہیں تے پھر عبادت وچ او دا کوئی شریک بھی، پھر کہو سبحان اللہ۔ اے ہے سبحان اللہ دا معنی کہ اللہ پاک ہے، اللہ ہر عیب تو پاک ہے، شرک تو پاک ہے، ہر کمی کوتاہی تو پاک ہے۔ جنوں سبحان اللہ دی سمجھ آ جائے گی، کیوں بھی سبحان اللہ دا کی معنی؟ اللہ پاک ہے۔ جنوں سبحان اللہ دی سمجھ آئے گی وہ بے ساختہ کہہ دے گا کہ جیڑا ہر شرک تو پاک ہے، پھر ساریاں تعریفاں او دیاں ہی ہوئیاں نا۔ دیکھو نا، اسی کسے نہ کسے کمی کڈنی چاہیے تو سیکنڈ نہیں لگتا، اپنی ماں نو برا کہہ دینے، باپ نو برا کہہ دینے ہاں۔ تسی دیکھو کہ میں قسم کھانا وا کہ نبی پاک تو نیک کوئی اج تک دنیا تے پیدا ہی نہیں ہویا، لیکن لوگ نبی پاک دے بارے چ بھی روز ہی تسی اخباراں چ میڈیا تے کی بکواس کردے ہیں لوگ ساڈے نبی پاک دے بارے چ، کہ جنہاں دی زندگی دی اللہ تعالیٰ نے قسم کھا لئی ہے۔ اگلی گل بڑے غور نہ سنن والی ہے، جنہیں لا الہ الا اللہ سمجھ لیا وہ ضرور کہے گا، کہو
سبحان اللہ. بھائی نے کیا کہ محمد الرسول اللہ. یاد رکھو کوئی آدمی 1,00,000 بار لا الہ الا اللہ پڑھ لے، جب تک وہ محمد الرسول اللہ نہیں پڑھے گا وہ مسلمان نہیں ہو سکتا. ہوں اسی محمد الرسول اللہ کیا کہ محمد اللہ دے رسول آ، تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلوں کیا یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ، کہ اے انسانوں لا الہ الا اللہ کہو. پھر جنہوں لا الہ الا اللہ دی سمجھ آئی کہ اللہ تو سوا کوئی عبادت دے لائق ہی نہیں، تو سبحان اللہ کہ اللہ پاک ہے، شرک تو پاک ہے. ہوں جنہوں سبحان اللہ دی سمجھ آئی وہ کی کہے گا؟ کہو الحمدللہ، کہ ساریاں تعریفاں اللہ دیاں، کیونکہ اللہ چ کوئی نقص نہیں، اللہ پاک ہے. پھر کہو الحمدللہ. جنہوں الحمدللہ دی سمجھ آئے گی کہ ساریاں تعریفاں کہ دیاں وا اللہ تعالیٰ دیاں، وہ بے ساختہ کہے گا. کی کہے گا پہلا؟ اللہ اکبر. کی کہے گا؟ کہ اللہ سب سے بڑا ہے، اللہ بہت بڑا ہے. ہن میں اپنی زبان چو کہتا اللہ اکبر، تو جدو مینوں اللہ اکبر دی سمجھ آ گئی کہ اللہ سب تو بڑا وا. ہن جیڑا سب تو بڑا وا، یا انہوں اس طرح کہہ لو، سارے پڑھ لو، ولم یکن لہ کفوا احد، او دا مد مقابل ہی کوئی نہیں، او دا مد مقابل ہی کوئی نہیں. اللہ اکبر، اللہ بہت بڑا ہے. ہن جیڑا بڑا وا وہ کچھ کرنا چاہے، چھوٹا انہوں روک سکدا؟ نہیں روک سکدا. تو پھر جدوں اسی اللہ اکبر کہاں گے اور اللہ اکبر دی سانو سمجھ آ جائے گی، تو پھر اسی کی کریں گے؟ اسی پھر ہر کام کرن تو پہلو کہاں گے انشاءاللہ. کی کہو گے؟ کہ جو بھی میں کرنا وا یا ساری دنیا میرے نال مل کے کرے، پر ہونا وہی ہے جو کہو پھر انشاءاللہ. جدوں بھی تسی کہو کل میں آ کام کروں گا، میں مربے جاؤں گا، میں فلاں جگہ جاؤں گا، میں اے کام کرنا، نال کی کہو انشاءاللہ. اگر اللہ نے چاہیا تو اداں ہوئے. اور جنہوں انشاءاللہ دی سمجھ آ گئی وہ کی کہے گا؟ دسو ماشاءاللہ. سمجھ آئی نا؟ جو بھی ہویا وہ کی کہے گا؟ ماشاءاللہ. وہ یہ نہیں کہے گا کہ کسی نے کم خراب کرتا. آئیے محترم، جنہوں ماشاءاللہ دی سمجھ آئے گی، سمجھ آ گئی؟ اے نبی علیہ الصلوۃ والسلام نے ساڈی گفتگو واسطے ایک کلمے دسے کہ جو ہی ایک کام ماشاءاللہ دا میں نا، جو اللہ نے چاہیا ہو گیا. میرا بیٹا فوت ہو گیا، میرا باپ فوت ہو گیا، کوئی میرا پیارا فوت ہو گیا، کوئی میرا نقصان ہو گیا، تو میں پھر کی کہوں گا؟ انا للہ و انا الیہ راجعون. سب کچھ خدا کا، وہم و گماں ہمارا. بس آخری گل نبی علیہ السلام نے فرمایا، اے جڑا کلمہ میں تانوں دسن لگا نا، اے تسی کدوں پڑھنا وا؟ جدوں کو بری آواز سنو، کتا رو رہا وا، اس طرح ہی کھوتا ہینگ رہا وا، اس طرح ہی کوئی آدمی تہاڈے سامنے تانوں گالاں کڈ رہا وا، اس طرح ہی کوئی آدمی تہاڈے سامنے جڑی گل کر رہا تانوں پتہ وا کہ جھوٹ بول رہا وا. پڑھو پھر کی پڑھو گے؟ لا حول ولا قوت الا باللہ. نبی پاک نے فرمایا لا حول ولا قوت الا باللہ. اے عرش دے خزانیاں چو ایک خزانہ وا. اور ایک روایت چاہتا نبی علیہ السلام نے فرمایا جنت دے 8 دروازے آ تے ایک دروازے دا نام ہے لا حول ولا قوت الا باللہ. پڑھ لو. بار کیف میرا تو دل کردہ کہ میں اللہ دی تعریف دے کلمات ہی پڑھی جاواں. اللہ پاک دی بہت زیادہ ان گنت لا تعداد حمد و ثنا تو بعد لا الہ الا اللہ دا معنی کیا بولو پنجابی دسو. اللہ تو سوا کسی دی عبادت نہیں ہو سکتی. تو سب تو پہلی عبادت کی ہے کیوں بھئی؟ الدعاء هو العبادہ. فرمایا دعا ہی تو عبادت ہے. اور میرے ویرو سب تو پہلے فرسٹ ساڑی دعاواں دی حقدار شخصیت سارے بولو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم.
پھر کرو دعا انہاں دے حق چ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. پھر اپنے ماں پیو دے حق چ دعا کریا کرو. دیکھو تانوں آؤندی ہے ماں پیو دی دعا؟ اللہ نے آکھیا کہ اپنے ماں پیو دے حق چ میرے سامنے اے دعا کرو رب ارحمہما کما ربیانی صغیرا. جڑے تواڈے پیارے مسلمان فوت ہو گئے انہاں دے حق چ دعا کریا کرو. اللہ تعالیٰ نے دسیا کہ تسی کیا کرو ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم. اللہ اکبر. تو آئیے محترم میرے مسلمان بھائیو، حمد و ثناء اور درود و سلام تو بعد اج دے اپنے درس دا موضوع ہے اس مسلمانہ دی پنجویں بنیاد. مسلمانہ دی کیوں بھی اپنے کوئی عیسائی تو نہیں بیٹھا؟ اگر بھئی کوئی غیر مسلم بیٹھا تو ہاتھ کھڑا کر دے، کہو الحمدللہ اسی سارے مسلمان بیٹھے ہاں. ساڑی سب تو پہلی بنیاد ہے سارے اپنے منہ چو دل دی حاضری نہ کہو آمنت باللہ کہ میں اللہ نو ماندا. دوسری ساڑی بنیاد محمد الرسول اللہ، بلکہ اسی تے سارے رسولاں نو ماندے ہیں گو کہ انہاں دیاں رسالتاں ختم، انہاں دیاں نبوتاں بولو کہہ دیو ختم، لیکن پھر بھی اسی انہاں دا احترام کردے ہیں، انہاں نو ماندے ہیں کہ وہ اللہ دے رسول سی. پر ہن ساڈے واسطے ہر کام کرن تو پہلے یاد کرن واسطے کون؟ محمد الرسول. ہن ایک آدمی جو حجامت کرن لگا تو انہوں یاد آ جائے. بڑا لمبا واقعہ ہے ایک شخص دا کہ وہ لاہور بیٹھا داڑھی منا رہا سیگا تے کسی نے آ کے آکھیا تو تے کہنا میں نبی پاک نال مینوں سب تو زیادہ محبت ہے تے تینوں پتہ نہیں نبی پاک نے تے داڑھی رکھی سی. انہیں ادھی منائی تے وہ ادھی جڑی کہندا بھائی جی رہن دیو. ہن اوتھے بندہ سوچدا نا یار کداں دی لگو گی، ایک پاسوں بنا لی ایک پاسوں رہ گئی. اللہ پاک سانو ایسا ہی اپنے محبوب نال محبت نصیب فرمائے. ہن تسی دیکھو دوسری بنیاد ساڈی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. تیسری بنیاد کتاب اللہ قرآن مجید. اور اسی پہلیاں کتاباں نہ بھی ایمان رکھتے ہیں لیکن سانو انہاں کتاباں تے کوئی اعتبار نہیں، کیونکہ عیسائیاں نے یہودیاں نے انہاں کتاباں چ رد و بدل کر دیتا وا. اور اتھوں تک رد و بدل ہویا ایک دن نبی علیہ الصلوۃ والسلام ایک یہودی دے گھر گئے. وہ دا بیٹا بیمار سی، وہ کئی واری مسجد کام کار کردا ہوندا سی تے پتہ لگا وہ بیمار آ تے نبی پاک علیہ السلام وہ دا پتہ لین چلے گئے. جدوں گئے نا تے دیکھیا کہ وہ یہودی اپنے بچے نو تورات پڑھ پڑھ کے نا تسلی دے رہا وا. اسی تے بیماراں دے کول گانے لا دنے نا، اندازہ کرو بیماراں نو قرآن پڑھ کے سنایا کرو. ہن جدوں یہودی تورات پڑھ پڑھ کے انہوں تسلیاں دے رہا تے نبی علیہ السلام بھی چلے گئے. تے نبی علیہ الصلوۃ والسلام نے اس یہودی نو پوچھیا کہ اے کی پڑھ رہے ہو؟ کہندا جی یہ تورات. اس ویلے ورقہ ایڈا جدید تا نہیں سی جڈا ہون وا. تے آپ نے فرمایا یہ میرا تذکرہ ہے گا نا، کیونکہ قرآن پاک چ لکھیا نا کہ یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل، کہ تسی نبی پاک دا تذکرہ تورات وچ انجیل وچ پاؤندے ہو نا. اچھا او یہودی انہیں ایداں سر ہلاتا، ایداں منہ نہیں بولیا تے جتھے نبی پاک دا تذکرہ سی نا اوتھے انہیں اپنا ہاتھ رکھ لیا. یعنی جویں حضرت عیسیٰ علیہ السلام کہہ رہے ہیں من بعد اسمہ احمد. ہن عیسیٰ علیہ السلام کہہ رہے ہیں کہ من بعد اسمہ احمد، تے انجیل چ ہوئے گا کہ نہیں؟ ضرور ہوئے گا. انہیں ہن وہ چھپا لیا، انہوں کھرچنا شروع کرتا.
وہ जिमें जिमें खुरची जावे, वो मटाई जावे, उवें ही मोटा ही लिखिया जावे। ये है मुहम्मदुर रसूलुल्लाह ते साड़ी बुनियाद है। और उस तो बाद कुरान मजीद एक किताबुल्लाह वा। पहलियां किताबां ते सानू कोई एतबार नहीं, क्योंकि जिहदे जिहदे ते वो किताब नाजिल होई जो ही वो फौत हो गए, उन्हां तो बाद वाले लोगों ने उन्हां किताबां च रद्दो बदल कर लिया। लेकिन साडा कुरान पाक जिद्दां हज़रत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते नाजिल होया अज तक उस तरह ही मौजूद आ। ना इनू को ख़त्म कर सकता, ना इनू को तब्दील कर सकता। ला तब्दील li कलिमातिल्लाह। और ना ही कोई एदे वर्गा होर बना सकता, एक सूरत नहीं बना सकता। वइन कुंतुम फी रैबिम मिम्मा नज़्ज़लना अला अब्दिना फातू बिसूरतिम मिन मिस्ली वदउ शुहदाकुम मिन दूनिल्लाह। यानी अल्लाह तो सिवा सारी कायनात मिल के कुरान पाक दी एक सूरत नहीं बना सकती। साडे कोल वो किताब आ, साडी बुनियाद आ कि असी हर मुसलमान ने मनना वा किनू? किताबुल्लाह नू, कुरान मजीद। ओए आ तीन जिहड़ियां मैं बुनियादां तुहानूं दसियां कि अल्लाह ताला नू असी मुसलमान मानदे हां, मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मन के ही तो मुसलमान होए हैं। और तीसरी की मैं क्या? किताबुल्लाह। इन्हां तिन्नां बुनियादां नू मानदे हो? चौथी साड़ी मुसलमानां दी बुनियाद आ कि साड़ी औरत होवे, साडा मर्द होवे, बच्चा होवे, पढ़िया लिखिया होवे, अनपढ़ होवे, जदों भी वो नमाज पढ़ेगा मुँह किधर करेगा? बैतुल्ला। क्योंकि सारे मुसलमान बैतुल्ला नू मानदे ना। नबी पाक ने फरमाया जिन्ना चिर कोई साडे काबे नू मान रहा वा, इस्तेमाल कर रहा इबादत वास्ते, और साडा ज़बीहा जिहड़ा वो खा रहा वा, उन्होंने अपना भरा समझो। बाहर कैफ मैं एक तसलसल ना गल समझाउणी चाहुंदा वां कि साडी चौथी बुनियाद बोलो बैतुल्ला। कह लो बैतुल्ला। अल्लाह तुहानू सारियां नू बैतुल्ला दा तवाफ नसीब फरमाए। सिवाए बैतुल्ला तो किसी मस्जिद का भी असी तवाफ कर सकते नहीं। आइए मोहतरम, हुण तुहाडे दिल च अगर उकताहट पैदा हो गई आ तो फिर इन्ना ही दरस ठीक आ। लेकिन मैं पंजवीं बुनियाद दसनी चाहुंदा वां, तुसीं हुण बेयक ज़ुबान बोलो कि साडी मुसलमानां दी पंजवीं बुनियाद दा की नाम आ। एक पहली बुनियाद अल्लाह ताला, दूसरी बुनियाद मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, तीसरी बुनियाद किताबुल्लाह, चौथी बुनियाद बैतुल्लाह, ते पंजवीं बुनियाद। शाबाश, दसो अपने अपने इल्म ना। हाँ बजुर्गो तुसी दसो पंजवीं बुनियाद की है साडी मुसलमानां दी? इधर देखो, तुसी गुस्सा तो नहीं करते? और देखो भाई आपां इत्थे रोटी खाण नहीं आए, डॉक्टर साहब की मेहरबानी आ कि दरस दे उत्ते आए हुए बंदियां वास्ते डॉक्टर साहब ने कहा जी तुहानू खाना भी खुआवांगे, लेकिन असल असी आए हैं कादे वास्ते? दरस सुनने वास्ते। गौर करो जरा, एक आदमी ने किसी दे सूट पाया देखिया, कहंदा यार इदां दा मेरे कोल भी सूट होना चाहिए। किसी दा मकान देखिया, यार इदां दा मकान मेरा भी होना चाहिए। वो ये गल्लां है कि नहीं? असी कोई भी शै किसी दी देखी तो यही कहने यार इदां दी होनी चाहिए। लेकिन जिहड़ी मैं अज गल तुहाडे सामने रखना चाहुंदा वां कि यार अल्लाह ताला नू मनना चाहिए वा, किस तरह मनना चाहिए? मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नू मनना चाहिए वा, किस तरह मनना चाहिए वा? किताबुल्लाह नू मनना चाहिए वा, किस तरह मनना चाहिए वा? बैतुल्लाह नू मनना चाहिए वा, किस तरह मनना चाहिए वा? हुण दसो पंजवीं बुनियाद की है? शाबाश, सारे बेयक जुबान बोलो असहाबा असहाबे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम रज़ी अल्लाहु अन्हुम। हुण तुहानू एक गल दी समझ आ गई। देखो एक आदमी MBBS करदा जी, ये जी डॉक्टर बन गया, लेकिन जिन्ना चिर वो इंजैक्शन नहीं लाएगा, कोई दवाई नहीं किसी को दसेगा, तो तुसी कहोगे यार ये कदा पढ़िया? तो भाईओ अगर तुसी दीनदार बनना चाहते हो, ईमानदार बनना चाहते हो, अपने दिल च अज तो ख्वाहिश कर लो कि मेरा दीन इस तरह होना चाहिए जिमें सहाबा कराम दा सी।
मेरा ईमान इस तरह का होना चाहिए वा जिस तरह असहाबा कराम रिजवानुल्लाह अलैहिम अजमईन दा सी। मैनू अल्लाह ताला नू उस तरह मनना चाहिए वा जिस तरह असहाबा कराम अल्लाह नू मनदे सी। मैनू उस तरह मनना चाहिए वा जिस तरह मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नू कौन मनदे सी? असहाबा कराम मनदे सीगे। क्यों? इस वास्ते कि अल्लाह ताला ने कह दिता वा कि रजी अल्लाहु अनहुम वरजू अन, कि मैं इन्हां ते राज़ी हो गया। क्यों भी गल दी समझ आई कि नहीं? लेकिन मेरी दिली ख्वाहिश है जब गर्म हवा चलती है सूख जाते हैं पाप, शायद किसी के दिल में उतर जाए मेरे नबी की बात सल्लल्लाहु अलैहि वसल्लम। तो मेरी दिली ख्वाहिश है, मैं इससे ही गल नूं दूसरे तरीके नाल तुहानूं दस रहा हां कि मेरे मुसलमान भाइयों, कोई भी शै असी समझते हाँ ये यार पता नहीं नकली आ कि असली आ। क्यों बई इदां बंदे नूं शक पै सकदी आ। तो उस नकली और असली नूं देखण वास्ते परखण वास्ते असी असली शै तलाश करांगे किसे कोल। यार फलाने कोल असल है, चलो इनू लै चलो उहदे कोल, देखो उहदे नाल मैच हुंदी है। अगर वो मैच नहीं होएगी असीं कहांगे ये नकली है, यार मैं नहीं लैनी, मैं की लैनी आ? असली लैनी। तुसीं हुण गौर नाल सुनो, मेरे दिल नूं अल्लाह जानदा है कि मैं किस तरह तुहाडे सामने गुफ्तगू कर रहा वां। मैं ते कसम खाधी हुई आ, किते दरस किते जुमा किते तकरीर करने वास्ते जाना, मैं किराया तक नहीं लेंदा कि कोई आदमी ये ना महसूस करे। क्योंकि अज शियां दी महफिल होवे वो कहंदे जी इस साडे जाकर ने पैसे लेने आ, देवबंदियां दी महफिल होवे, अहले हदीसां दी होवे, बरेलवियां दी होवे, मुसलमानां दी जेड़ी भी महफिल होएगी तकरीर करन दी, वो कहंदे मौलवी ने पैसे लेने, वो लेंदे आ। लेकिन मैं नहीं कहंदा कि मौलवियां नूं पैसे देने गलत वा। उलमाए कराम दी इस वास्ते खिदमत करो कि वो हक कहण तो रुक ना जाण, करो खिदमत। लेकिन मैं तुहानूं दस रहा वां कि गल नूं समझो। किस तरह समझोगे? देखो हुण असल और नकल, जदों असल दे सामने नकल आउंदी ना थोड़ा बहुता किते ना किते फर्क पैंदा। असी नोट ही देख लेने यार ये असली नहीं हैगा, शक जी पै जाइए भावें वो असली होवे, असी कहने भाई नहीं होर नोट लिया के दे। तो हुण अज तो 1450 साल पहले, अज तो 1450 साल पहले, अज 1443 42 लंघ गया, दूसरा महीना वा साडे मुसलमानां दे साल दा, ते दूसरा महीना वा 1443। लेकिन नबी अलैहिस्सलातु वस्सलाम ने हिजरत तो पहले क्यों भी किन्ने साल मक्के रहे? 13 साल। ते 43 च 13 पा लो, वो 14.5 तो उत्ते ही बनते हैं ना। एवें किसी बंदे नूं शैतान आके वसवसा पाउणा शुरू कर देवे, ये 1450 किदां हो गया? तो अज तो 1450 साल पहले साडे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम बैठे सीगे और उन्हां दे सामने असहाबा कराम रिजवानुल्लाह अलैहिम अजमाइन भी बैठे सीगे। ते नबी अलैहिस्सलाम ने फरमाया देखो यहूदियां दे किन्ने फिरके आ, यहूदियां दे 71 फिरके आ, साइयां दे 72 फिरके आ, ते मेरी उम्मत जिहड़ी है ना ये भी नहीं बचेगी। ये भी जे उन्हां दे 72 आ ते इन्हां दा एक वध ही होएगा, 73 फिरकियां च मेरी उम्मत बट जाएगी। किन्ने फिरकियां? 73 फिरकियां। ते अगली गल जरा दिल ते हथ रख के सुनो, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जिन्ने भी फिरके होणगे ना कुल्लुहुम फिन्नार, सारे फिरके जहन्नम च चले जाएंगे, इल्ला मिल्लतम वाहिदा। नबी पाक ने फरमाया सिर्फ उन्हां 73 फिरकियां दे अंदर, बाहर नहीं, उन्हां दे अंदर ही एक ऐसी जमात होएगी कि जेड़े बिल्कुल सही रहणगे और वो सही अमल करके जन्नत हासिल कर लैणगे, जहन्नम तो बच जाणगे।
ہر عقل مند دے دل چاہتا ہے کہ میں پوچھاں. صحابہ اکرام نے پوچھیا کہ یا رسول اللہ صلی اللہ وہ کیڑی جماعت ہوگی, وہ کیڑے ہون گے تہاڈے امتی جڑے پھر بھی وہ جنت چ جان گے؟ تو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اور تسی تانوں قسم ہوا سارے اپنی اپنی زبان نہ پڑھو. نبی پاک نے فرمایا جیڑا میری حدیث پڑھدا یاد کردا اگے سناوندا قیامت والے دن ہر کو پریشان ہوئے گا, لیکن میری حدیث سن کے یاد کر کے اگے پہنچاؤن والا پریشان نہیں ہوئے گا. تو اج تو 1450 سال پہلے ساڈے نبی پاک علیہ السلام نے فرمایا, ہن سارے جنے بھی کی فرمایا, ما انا علیہ پڑھو و اصحابی. پوچھنے والے ہو سن لو, اج الیوم دا میں نا اج تو 1450 سال پہلے ایک دن سیگا تے ساڈے نبی پاک اس دنیا تے موجود سگے. انہاں دے سامنے کون بیٹھے سی؟ اصحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین. تو اس وقت نبی پاک نے فرمایا کہ ما انا علیہ و اصحابی, کہ جس طرح جس گل تے جس دین تے جس طرح نماز پڑھ رہا ہے, جس طرح روزے رکھ رہا ہے, جس طرح حج کر رہا ہے, جس طرح عمرے کر رہا ہے, جویں میں تے میرے اصحابہ, جیڑا بھی اداں ہوئے گا وہ جہنم چ نہیں جائے گا. کوئی تانوں پوچھے کہ کیڑا چہرہ وا جے تے اللہ نے جہنم دی اگ حرام کر دیتی ہے, بولو کیڑا؟ جن نے ایمان لیا کہ محمد الرسول اللہ کہہ کے محمد الرسول اللہ دا چہرہ اقدس تک لیا وا, اس چہرے تے اللہ نے اگ حرام کر دیتی. یہ تے سی حدیث پاک. ہن اگر میں تاریخ تانوں سناواں, وقت نہیں, تانوں میں ایک ایسی گل سنائی آ کہ 1450 سال دی تاریخ جڑی آ وہ پوری اس گل دے وچ جمع ہو گئی آ, اور اج دا دینا آ گیا وا. اج بھی اللہ دی قسمیں وہی جنتی ہوئے گا جیڑا اس طرح ہوئے گا جس طرح محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور اصحابہ کرام. ہاتھ کھڑا کرو جنہوں میری گل سمجھ نہیں آئی. آ گئی ہے نا؟ آئیے, یہ ہن ہے حدیث پاک. کئی لوگ ساڈے وہ انہوں نے پرویزی بھی کہندے آ, ویسے بھی انہوں نے نا اہل قرآن رکھ لیا وا. یاد رکھو کلا اہل حدیث گمراہ ہو جائے گا, کلا اہل قرآن گمراہ ہو جائے گا. تسی ہر نیک عمل غلط سمجھ سکتے ہو, لیکن صحیح سمجھن واسطے اصحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین. ہن جڑی میں گل کرن لگا کہ کئی اہل قرآن کہندے آ توبہ توبہ, بس کلا قرآن کافی ہے. لیکن میں پہلو حدیث تانوں سنائی آ کہ پوری عمر واسطے اپنے دل چ رکھ لو کہ میں صحیح تاں ہی ہو سکدا واں جے میں صحابہ کرام دی طرح ہوواں. میں حدیث تانوں سناتی, ہن قرآن سنو. کوئی بندہ کہہ سکتا جی قرآن دی کوئی دلیل نہیں دیتی. آئیے میرے مسلمان بھائیو سارے پڑھ لو اعوذ باللہ من الشیطان الرجیم. یہودی کہن لگے کہ جس طرح اسی مسلمان ہیں, یہودی دا میں نا کی بھلا ہدایت والا, عیسائی دا کی میں نا عیسیٰ علیہ السلام نو منن والا. وہ کہن لگے جی جس طرح اسی ماں اس طرح ہی ایماندار, اس طرح ہی مسلمان ہو سکتا وا. تو اللہ پاک دی ذات نے فرمایا اے میرے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم تسی میری گل انہاں نو پڑھ کے سنا دیو, میری گل انہاں نو پڑھ کے سنا دیو. پڑھو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. یہ آیت پہلے سپارے دا آخری رکوع آ, وہ تسی کلے بیٹھ کے پڑھنا. فرمایا یہودیو عیسائیو پیچھے ابراہیم علیہ السلام دا
یعقوب علیہ السلام دا، اسماعیل علیہ السلام دا اور موسیٰ علیہ السلام دا، عیسیٰ علیہ السلام دا تذکرہ ہو رہا، لیکن اللہ پاک نے یہ نہیں آکھیا کہ جس طرح پہلے پیغمبر سی، اللہ دی قسم کسے پیغمبر دی طرف اشارہ نہیں کیتا اللہ تعالیٰ نے۔ اللہ تعالیٰ نے کہا فَإِنْ آمَنُوا، اے جڑے صحابہ کرام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نال ایمان لے آئے، اس طرح کوئی ایماندار ہوئے گا تو وہ ہدایت والا ہوئے گا۔ کیوں بھی گل دی سمجھ آئی؟ اللہ اکبر۔ اس آیت نو جدو اسی بیٹھ کے پڑھاں گے نا تو سانو کم سو کم یہ پتہ لگے گا کہ اے اللہ تعالیٰ نے کیا وا، یہ بولو اللہ تعالیٰ نے کیا وا۔ اور جڑی میں پہلی گل سنائی ہے کہ فرقے بن جان گے مسلمانوں دے، تے نبی پاک نے اج تو 1450 سال پہلے کہتا سیگا کہ ما انا علیہ و اصحابی۔ ہن گل سمجھ آ گئی نا؟ ہن اپنا بیان شروع کریے۔ کیا تسی تیار ہو اصحابہ اکرام دی طرح بننے واسطے؟ ہاتھ کھڑا کر کے کہو انشاءاللہ انشاءاللہ۔ ہن اگلی گل شروع کرن تو پہلے تانوں میں ایک گل دسدا تاکہ جویں کوئی کسے نوں کہندا یارا میں تینوں پنڈ بن کے دے دینا، گھر جا کے گن لی، دیکھ لی یہ کی آ۔ تو ہن اس طرح تسی سارے اپنا دل دماغ کھول کے بیٹھو کہ یار صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین کسے دی عمر 100 سال، کئی صحابیاں دی عمر 200 سال تو بھی زیادہ ہوئی ہے۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ۔ بہر کیف میں تہاڈا وقت نہیں ضائع کرنا چاہتا، پوری عمر صحابہ کرام دی کس طرح اسی لب سکتے ہیں؟ کوئی بندہ کم سو کم میں تہاڈا نہیں نام لیندا، اللہ دی قسم میں کسے صحابی دے پیدا ہون تو لے کے او دی وفات تک او دے سارے حالات تو واقف تہاڈے چ کو ہے۔ لیکن انہوں ہن اس طرح دیکھیے کہ انہاں دے اوصاف، اصحابہ اکرام دے اوصاف جڑے سی، ساڈے نبی پاک دے جڑے اوصاف سگے وہ تورات چ لکھے سی، انجیل چ لکھے سی اور قرآن پاک چ بھی لکھے۔ آئیے محترم پھر سارے جنے پڑھ لو اعوذ باللہ من الشیطان۔ وصف دی جمع ہے اوصاف، پنجابی چ تانوں میں سمجھاواں کہ چنگا کم۔ تسی یہ کہہ سکتے ہو کہ وہ چنگا کام ہی نہیں جڑا صحابہ کرام نے نہیں کیتا، ٹھیک ہے نا؟ ہر صفت ساڈے نبی پاک چ، ہر صفت دی اخیر ساڈے نبی پاک، اور انہاں تے صحابہ کرام انہاں دا تے اس طرح سگا کہ آقا جے کرے جنگ دا اشارہ تیار بچے سنے کنبا سارا، آقا جی آکھے تے سولی تے چڑھیے مار مار چھاڑاں سمندراں چ بڑی۔ تو آئیے محترم ہن میں اپنے آخری الفاظ جڑے آ اپنے اور تواڈے دل دماغ چ پاؤنا چاہنا وا کہ صحابہ کرام چ اتنے اوصاف سی جتنے اوصاف ہوندے آ، لیکن میں صرف انہاں دے 8 اوصاف بیان کردا وا۔ کنے؟ تے 8 ایتھے بیٹھے عہد کر لو کہ اسی یہ 8 اوصاف اپنے اندر پیدا کران گے انشاءاللہ۔ کرو گے نا؟ آئیے محترم میرے مسلمان بھائیوں، پہلو میں وہ آیت پڑھاں جہدے چ 8 اوصاف بیان کیتے۔ اللہ تعالیٰ نے فرمایا التائبون، صحابہ کرام توبہ کرنے والے، العابدون اللہ دی عبادت کرنے والے، الحامدون اللہ دی تعریف کرنے والے، اور قیامت والے دن نبی پاک دے جیڑے امتیاں نے جنت چ جانا وا انہاں دا ایکو ہی نام ہوئے گا، کی بھلا ہیں؟ حمادون، کہ اللہ دی تعریف کرنے والے، اللہ دا شکر کرنے والے۔ اللہ اکبر۔ اگے فرمایا، اگے کی ہے؟ الحامدون تو اگے کی ہے؟ السائحون، روزے رکھن والے۔ اگے کی ہے؟ التائبون العابدون الحامدون السائحون۔ ایتھوں تک اسی پڑھ لیا کہ صحابہ کرام
توبہ کرنے والے. توبہ دا مطلب کیا کہ ہر گناہ چھڑ دینا اور آئندہ نہ گناہ کرن دا پختہ ارادہ کر لینا. اللہ پاک سانو نصیب فرمائے. التائبون العابدون الحامدون السائحون ایتھوں تک پڑھ لیا نا. اے صحابہ کرام دے اوصاف آ کہ وہ توبہ کرنے والے، عبادت کرنے والے، اللہ دی تعریف کرنے والے یا اللہ دا شکر کرنے والے بھی کہہ سکتے ہو. السائحون دا کی معنی؟ بولو. روزے رکھن والے. کی کرنے والے؟ روزے رکھن والے. اگلی گل میں پہلوں پڑھ دینا، تسی بعد چ پڑھنی. الراکعون کی آخیا میں؟ الراکعون کہ وہ رکوع کر دے سی. کچھ لوگ مسلمان ہون واسطے آئے، چودھری سگے تے کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تانوں اللہ دا رسول من لیا، جو تسی کہو گے مناں گے، پر آ جڑا تسی نماز پڑھ دے رکوع کر دے نا کوڈے ہونے، اے نہیں اسی ہونا. تے نبی علیہ السلام نے فرمایا وہ دین ہی نہیں ہےگا جہدے چ رکوع نہیں ہےگا. اور ایک جگہ نبی علیہ السلام نے اداں بھی کیا ہے کہ لا دین لمن لا صلاۃ لہ، وہ دین ہی نہیں جہدے چ نماز نہیں. تے ایتھے نبی پاک علیہ السلام نے انہوں نے آکھیا کہ جے تسی رکوع نہیں کرنا پھر تسی مسلمان نہیں. میرے دین چ رکوع فرض ہے. ورکعوا، میرا دل کردہ کم سو کم ہر بندہ 3 واری پڑھو ورکعوا مع الراکعین، ورکعوا مع الراکعین، ورکعوا مع الراکعین. رکوع کرو رکوع کرنے والیاں دے نال. اگے الراکعون الساجدون، الساجدون سارے کہہ لو الساجدون. صحابہ کرام سجدے کر دے سگے. اور دوسری جگہ قرآن پاک چ لکھیا ہے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا. محمد اللہ دے رسول آ اور انہاں دے جڑے ساتھی آ، انہاں نو جڑے منن والے صحابہ کرام آ، او کافراں واسطے بڑے سخت وا اور آپس وچ دی بڑی محبت کر دیا. سارے کہو رحماء بینہم، آپس وچ دی بڑے مشفق تے مہربان. تو دیکھنا چاہنا انہاں نو. قرآن پاک دے الفاظ تراہم، تو دیکھتا ہے تو دیکھے گا، یعنی تو دیکھ لیا وا آئندہ بھی جے تو دیکھیں گا. تراہم سارے پڑھو رکعا سجدا. کوئی بھی صحابی رسول بے نماز تینوں نظر آئے گا نہیں آئے گا. تراہم رکعا سجدا. جدو بھی تو صحابہ کرام نو دیکھیں گا اور نمازی نظر آؤ گے. تو پھر ایتھے بیٹھے بیٹھے دل چہد کر لو کہ اج تو بعد میں بے نماز ہونا نہیں. ہاں اداں ہو سکتی تیرے کو زور نہیں پڑی گی اثر نہ ملا کے پڑھ لا، مغرب نہیں پڑی گئی عشاء نہ ملا کے پڑھ لا، تیرے کو صبح سورج نکل تو پہلے نہیں اٹھیا تو ستا رہا، سورج نکلیا اٹھ کے نماز پڑھ لا. قیامت نو کی ہوئے گا کہ یا اللہ میں تیرا محبوب پیغمبر ہاں، میں اپنے اس امت کی سفارش کردا واں، انہیں نماز پڑھی تے ہے نا، انہیں نماز پڑھی تے ہے نا. اور اللہ دی قسم کاری امان اللہ قسم کھا کے کہندا کہ نبی پاک بے نماز دی شفاعت نہیں کرنگے. اے قرآن پاک چ لکھیا وا، یہ میں اگے نہیں بیان کرنا. کوئی بھی بندہ کسے وقت میرے کو پوچھ سکتا وا کتھے لکھیا ہے قرآن پاک کہ بے نماز دی نبی پاک شفاعت نہیں کرنگے. قرآن پاک چ لکھیا. اگلی گل سنو، الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر. صحابہ کرام تبلیغ کردے ہوندے سی، نیکی دا حکم کردے سی اور بریائی تو روک دے سگے. سارے بیک زبان بولو آخری صفت جڑی صحابہ کرام دی قرآن پاک چ بیان ہوئی والحافظون لحدود اللہ، والحافظون لحدود اللہ. او اللہ دیاں حداں دی حفاظت کردے سگے. ہن میں تانوں ایک مثال دینا اپنے ذہنوں سوچ کے نہیں، قرآن پاک چوں. قرآن پاک چ لکھیا ہے کہ کوئی لڑائی جھگڑا ہو گیا، خامد نے اپنی بیوی نو طلاق دینی یا دے دیتی ہے. قرآن پاک کہندا وا کہ 3 مہینے او خامد اپنی بیوی نو گھروں نہیں کڑ سکدا. کسے بھی عالم نو تسی پوچھ لینا کہ اسی مسئلہ سنیا. ہن ایتھے انے بندے بیٹھے ہو، ہر کسے نو پتا ہو فلانے دی طلاق ہوئی، فلانے دی ہوئی.
اج تک دیکھیا کسے مسلمان نو کہ وہ بیوی 3 مہینے وہ گھر رہی ہوئے طلاق تو بعد؟ کسی ہاتھ کھڑا کرو جے کہے دے دیکھیا تھا. یعنی اندازہ کرو کہ جیڑی یہ صحابہ کرام دی صفت سگی کی بولو والحافظون لحدود اللہ. جتھے طلاق دے مسائل بیان کیتے اتھے کیا وا تلک حدود اللہ کہ اللہ دیاں حداں وا، اور اتھے آکھیا والحافظون لحدود اللہ کہ صحابہ کرام اللہ دیاں حداں دی حفاظت کردے سگے. پچھوں دیکھو کی ہویا، اللہ تعالیٰ نے آکھیا ہے میرے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم سارے اپنی زبان چو کہو وبشر المومنین. جنہیں تیرے صحابہ کرام ایماندار ہیں انہاں سارے انہوں کہہ دیو کہ تسی جنتی ہیں. کی کہہ دیو؟ جنتی ہیں. ہن اے آیت یاد کرو گے تو ہوئے گی نا، اے آیت یاد رکھو گے تو یاد رہ گی نا. تو ہر بندے نو اپنی زبان چ جدو سمجھایا جاوے پھر او دے ذہن چ گل بیٹھ دیا. تو اج اگر تسی اجازت دیو تو میں پنجابی چ یہی 8 صفتاں بیان کر دیاں پنجابی چ. نمبر 1 الصحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے اندر سب تو پہلی صفت سگی محبت. کی سی؟ اور نبی پاک علیہ السلام انہوں نے کہندے سگے کہ لا تدخلون الجنت حتی تومنوا ولا تومنوا حتی تحابوا. سن لو میرے صحابیوں، کوئی جنت نہیں جائے گا جنہ چر او دے کول ایمان نہ ہوئے، اور کوئی ایماندار نہیں ہوئے گا جڑا ایمانداراں نال محبت نہ کرے. اور فرمایا والمومنون والمومنات بعضهم اولیاء بعض. ایماندار مرد عورتاں ایک دوسرے نال محبت کر دیا، انہاں دی دوستی ہوندی ہے، دشمنی نہیں ہوندی. آئیے محترم گل ہن میں لمبی نہیں کراں گا. صحابہ کرام چ سب تو پہلی صفت کی سی بولو؟ محبت. کنی محبت سی کہ اللہ تعالیٰ بول اٹھے کہ رحماء بینہم. اے اللہ تعالیٰ نے کیا وا کہ اے ایک دوسرے نال محبت کر دیا، رحمت شفقت نال رہندے آ. اور کیونکہ نبی پاک نے طریقے دسے سگے، فرمایا میں تانوں دساں نا کہ کس طرح محبت پیدا ہوندی ہے. فرمایا افشوا السلام. ایتھے ہنے ہی عمل شروع کر دیو. محبت پیار نہ جیڑا بھی تواڈے نال بیٹھا وا او دے نال سلام لو ایمان دے ناتے نال. السلام علیکم ورحمۃ اللہ لو. بھائی تسی بھی لو، ایک دوسرے نال لو سلام. شاباش. ایمان دے ناتے نہ، رشتہ داری نہ نہیں، کاروباری نہیں کہ اے میرا ایماندار بھرا وا. اور اے معمولی جی گل نہیں جدو تسی کسے نو کہنے ہیں نا صرف ایمان دے ناتے نال السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، تہاڈیاں تلیاں بعد چ جدا ہوندیاں، اللہ پہلوں تہاڈے گناہ بخش دیندا. ایتھے تے گھراں چ ابا پہلوں مینوں بلائے گا تو میں بولنا. آئیے محترم میرے مسلمان بھائیوں، نمبر 1 صحابہ کرام چ کی سی؟ محبت. وہ کرو گے. نمبر 2 صحابہ کرام چ کی سی؟ صداقت. کی سی؟ صداقت. کہ صحابہ کرام سچے سگے، کدے کوئی صحابی جھوٹ نہیں بولدا سی. 3 صحابی سگے منافقاں آئے، نبی علیہ السلام نے فرمایا تو نہیں گیا جنگ تے؟ تو نہیں گیا؟ کہے نے آخر جی میرے ٹھڈ پیڑ ہوندی ہی، کہنے آخر میری لت پیڑ. یہ کون سی؟ منافق. اور 3 صحابی رسول سگے، منافق نہیں سی. وہ کہنے لگے یا رسول اللہ، انہاں واسطے یہ سورت توبہ نازل ہوئی. یا رسول اللہ کوئی پج نہیں، ہر شے ساڈی سستی ساڈی غلطی کہ اسی جہاد تے نہیں گئے. انہوں نے سچ بولیا. اللہ تعالیٰ نے آسمان تو یہ آیت نازل کی تھی. میرا تو دل کردہ سارے پڑھو یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. وکونوا مع الصادقین کہ ایماندارو اللہ کو ڈرو اور سچیاں دے ساتھی بنو. انشاءاللہ پریکٹس کر لو. چلو اج کی دینا؟ جمعرات. ہر بندہ ذہن چ رکھ لو اگلی جمعرات تک میں جھوٹ نہیں بولنا. اچھی کہو انشاءاللہ. پریکٹس کرو نا. جی کہندے جی صفائی دا ہفتہ مناؤ فلاں مناؤ، تسی آ ہفتہ مناؤ کہ میں اپنی زبان چوں جھوٹ بولنا نہیں. یہ بارے چ اگر تسی اجازت دیو تو میں تھوڑا جہا نبی پاک علیہ السلام دی گل دس دیاں. نبی پاک نے صحابہ کرام ایویں نہیں سی جھوٹ تو بچ دے اور سچ بول دے. نبی پاک علیہ السلام نے انہوں نے دستا سگا
ਜਿਹੜਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸਿਆ ਸੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਾਂ ਰਾਜ਼ੀ ਹੋ ਕੇ ਹੱਥ ਖੜਾ ਕਰੋ ਕਿਉਂਕਿ ਹੁਣ ਤੁਸੀਂ ਅੱਕੇ ਲੱਗਦੇ ਆ ਵੀ ਬਸ ਕਰ ਯਾਰ ਜਾਨ ਛੱਡ ਲੇਕਿਨ ਮੈਂ ਇਹ ਆਪਣੀ ਪੰਜਵੀਂ ਬੁਨਿਆਦ ਆ اللہ دی قسم ہے اللہ تعالیٰ وہ نماز قبول کرے گا جڑی صحابہ کرام دی طرح پڑھاں گے انہاں دے طریقے نال اسی روزے رکھاں گے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ صلح حدیبیہ جدوں ہوئی تے مکے چلے گئے مکے والے کہن لگے اے عثمان تو عمرہ کر لا اسی حضرت محمد صلی اللہ علیہ وسلم اور انہاں دے جڑے صحابی ہے نا نال صحابی دا میں نا ساتھی انہاں نوں نہیں اسی عمرہ کرن دینا تو کر لا تے حضرت عثمان غنی رضی اللہ کہن لگے بھی عمرے تے میں پہلوں بھی کیتے آ حج بھی کیتے آ پر میں تا ہن اوداں عمرہ کرنا جداں نبی پاک کرن گے تے نبی پاک جداں عبادت کردے سی صحابہ کرام اس طرح ہی عبادت کردے سگے تحقیق کرو علم حاصل کرو آئیے محترم میرے مسلمان بھائیو صحابہ کرام دی پہلی صفت یاد کر لو کی سگی محبت میں نہیں کہندا 10 واری کہو تسی ایک میری ٹڈوں کہہ لو کہ صحابہ کرام دی سب تو پہلی صفت کی سی محبت دوسری صداقت سچائی کیوں کہ نبی علیہ السلام نے انہوں نے کیا سگا علیکم بالصدق میرے صحابیو سچ تے ڈٹ جو کی کرو سچ تے اپاں بھی کہنے ہیں پنجابی چ بھی اردو چ بھی سانچ کو آنچ نہیں فرمایا علیکم بالصدق سچ تے پکے رہا جو فَإِنَّ الصِّدْقَ يَهْدِي إِلَى الْبِرِّ سچائی توانو نیکی دی طرف لے جائے گی وَالْبِرُّ يَهْدِي إِلَى الْجَنَّةِ اور نیکی توانو آئیے محترم نبی پاک نے پھر انہوں نے کیا سگا وَإِيَّاكُمْ بِالْكِذْبِ جھوٹ تو بچو انشاءاللہ اسی آج دی جمعرات تو لے کے اگلی جمعرات تک پورا ٹیل لاؤنا کہ اس زبان چو جھوٹ نہ انشاءاللہ نمبر 3 جدوں 8 دن دی تے پریکٹس کرنا اسی تے ایک دن دے جھوٹ گنیے ساڈے کو گنے نہیں جان دے آئیے محترم میرے مسلمان بھائیو اے ساڈی پنجویں بنیاد ہے کہ اسی اللہ تعالیٰ نو مننا وا جس طرح صحابہ کرام نے منیا اسی محمد الرسول اللہ نو مننا وا جس طرح صحابہ کرام انہوں نے حق ادا کیتا وا جس طرح اللہ نو منن دا حق سی صحابہ کرام نے اس طرح اللہ نو منیا جس طرح محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم منن دا حق سی صحابہ کرام نے اس طرح محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم منیا کتاب اللہ نو منیا بیت اللہ نو منیا آئیے محترم میرے مسلمان بھائیو کنیاں صفتاں ہو گیاں 2 ہی ہوئیاں چلو ہن میں 8 جلدی گن دیاں پہلی صفت کی آ محبت دوسری صداقت تیسری عدالت کوئی صحابی رسول ڈنڈی نہیں ماردا سی سمجھ آگے گل دی پاویں اپنا بھی کوئی رشتہ دار ہوندا تے عدل کر دے سی اگر کوئی پوچھ لیندا نا بھی سانو اے مگالتا وا اے عمر فاروق کہ جن سانو بھی کپڑا ملیا تے وہ قمیض نہیں بنیا کسے دا بھی تے تہاڈا کداں بن گیا وہ کہندے جی میرا بیٹا بھی صحابی آ کیسے خوش قسمت لوگ آ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جیسے جنہاں دیاں 4 پشتاں صحابہ کرام چ شامل ہوئی اللہ اکبر رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام دی تیسری صفت کی سگی عدالت ساڈے کو کوئی فیصلہ ہی نہ آوے اسی عدل کی کرنا وہ تسی خود تے موجود ہو نا اپنے واسطے ہی انصاف کرو ایک آدمی نماز نہیں پڑھدا اللہ دے اگے سجدہ نہیں کردا وہ ظلم کر رہا کہ نہیں تو سوچیا کر کہ جس اللہ نے مینوں اس طرح دا بنایا جس طرح نماز پڑھی دیا اور میں نہیں پڑھدا وہ بے انصافی کر رہا کہ نہیں کیونکہ میں بے نماز رہ کے مہینہ روزیاں دا ہووے بندہ روزہ نہ رکھے کہے میں مسلمان ہاں کیونکہ باقاعدہ جنت دے دروازے کنے دروازے 8 پھر میرے دل چ نا فکر جی لگی آ کہ کتے تسی ٹڈوں مینوں گالاں ہی نہ کڈدے ہوو بھی یار جان چھڈ کی خیال آ تینوں سمجھ آ رہی میری گل دی کیونکہ میں کوئی لچھے دار تقریر واسطے نہیں بیٹھا میری دلی خواہش ہے اللہ جاندا ہے کہ جب گرم ہوا چلتی ہے سوکھ جاتے ہیں پات شاید کسی کے دل میں اتر جائے میرے نبی کی بات اور نبی دی بات کنہ دے دل چتری صحابہ کرام دے اور اللہ تعالیٰ جڑا انہو علیم بذات الصدور جڑا دل دیاں جاندا وا انہیں یہ گل کہتی کی کیا پلا
یاد ہے تمہیں؟ یہ تو ہو گیا نا. ہور دل دی گل کیوں جی آپ صاحب کی کیا بلا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی. اللہ کہندا میں دلاں نو دیکھدا تے میں صحابہ کرام دے دل دیکھ لیا سارے متقی آ. انہاں دے دل چ اللہ دا ڈر وا اور محمد الرسول اللہ دی محبت وا. تو آئیے محترم سب تو پہلی صحابہ کرام دی صفت بولو. نمبر 2 عدالت عدل اور نمبر 3 صداقت. پہلو کہہ لو بعد کہہ لو 3 پوریاں ہو گئیاں نا. ہن چوتھی آ گئی. ہن تسی سوچو کہ مینوں تے ہو گیا سال نہیں بلکہ مینوں تو 20 سال ہو گئے جمعے پڑھ دیاں تے مینوں اس گل دا پتہ ہی نہیں گا کہ صحابہ کرام چ چوتھی صفت کی سی. پہلی کی سی؟ دوسری صداقت، تیسری عدالت، تے چوتھی صفت کی سی؟ سخاوت. بولو سخاوت. کوئی بھی صحابی رسول کنجوس نہیں ہوندا سی، خاص کر کے وہ فرضی یعنی عشر زکات کٹ دے سی اپنی کمائی چو. اور اگلی صفت کی سی انہاں چ شجاعت. شجاعت سمجھ دیو نا بہادری. اور بہادری دا مطلب یہ نہیں کہ جنوں پھڑو ٹالو جنوں پھڑو کٹ لو. شجاعت دا اصل مقصد یہ ہے بردباری. بردباری. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایک کافر دے سینے تے بیٹھے، مسلمان دے نہیں کافر دے سینے تے بیٹھے. جنگ ہو رہی کفر اسلام دی. انہیں منہ تے تھوک دیتا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ان چھڑ کے پاسے ہو گئے. کیوں بھئی کیوں کافر نو چھڑتا؟ انہیں کلمہ بھی نہیں پڑھیا سی. حضرت علی رضی اللہ کہندے کہ پہلو میں اسلام واسطے اللہ دی رضا واسطے لڑ رہا سی. ہن انہیں میرے منہ تے تھکیا تے ظاہری طور تے محسوس ہو سکتا سی گا کہ انہیں منہ تے تھکیا کر کے تاں انہوں قتل کر دیتا. اللہ سانو بھی ایسی شجاعت نصیب فرمائے. سانو تو کوئی صحیح گل بھی کہہ دینا یار اتھے تو گل کیتی وہ جھوٹھی ہے گل تے اسی او منن واسطے تیار نہیں ہے گے. اللہ پاک سانو شجاعت نصیب فرمائے. اگلی گل بڑے غور نہ سننے والی ہے تے میرا دل کردا کہ تسی دسو کہ صحابہ کرام دی 6ویں صفت کی سی؟ نمبر 1 نمبر 2 صداقت، نمبر 3 عدالت، نمبر 4 سخاوت اور نمبر 5 شجاعت اور نمبر 6 ہر بندہ اپنے اپنے ذہن نہ سوچو. رفاقت کی سی کہ کوئی صحابی کسے صحابی دا ساتھ نہیں چھڑدا سیگا. رفاقت سمجھ دے نا ساتھ دینا. اور 7ویں صفت پتہ انہاں دی کی سی؟ حضرت مائی سمیہ رضی اللہ عنہا یہ سب تو پہلی شہید اسلام. اور یہ دی حالت یہ ہوئی کہ ایک اٹھنا ایک لت بن تھی ایک نہ ایک بن کے سارے کپڑے اتار دیتے تے کافر بے ایمان کہندا ہن بھی تو محمد الرسول اللہ کہنا چھڑ دے تے ایتھے ہی سب کچھ ختم. تو کہن لگی کہ میں لا الہ الا اللہ محمد رسول اللہ نہیں چھڈنا. وہ کہندا کیا دیکھ میرے کول چھراوا یہ میں تیرے مار کے تیرے ایک اونٹ نو ادھر ایک نو ادھر میں دوڑا دینا وا اور یہ چھرا مار کے تیرے ہن ٹکڑے ہو جانے ہیں. اتنی استقامت اللہ سانو بھی نصیب فرمائے. یہ سب کچھ ہویا یہ کوئی کہانی نہیں ہے اس طرح ہویا. لیکن اس ساڑی ماں نے مائی سمیہ سب کو رضی اللہ تعالی عنہ انہوں نے آکھیا میں کلمہ نہیں چھڑنا میں کلمہ نہیں چھڑنا. انہوں نے اٹھ بھی دوڑاتے چھرا بھی مارتا 2 ٹکڑے بھی ہو گئے لیکن اتنی استقامت کہ کلمہ. حضرت بلال دے واقعات تسی سنے میں تے تانوں صرف دس رہا ہاں. اسی تے ہن مسلمان استقامت ساڈے چ اینی آ کہ نماز دا ٹائم ہوندا ہی نماز نہیں پڑھدے. کئی دن لنگ جاندے اسی اخباراں پڑھدے ہاں لیکن وہ سچی خبر جڑی قرآن پاک نے دیتی وہ اسی نہیں پڑھدے. پڑھو گے تو صحابہ کرام صفت سگی استقامت. اور اللہ تعالیٰ نے آکھیا
ان الذین قالوا ربنا اللہ، سارے کہو ثم استقاموا، ثم استقاموا، جنہوں نے کیا ساڈا رب اللہ وا، ثم استقاموا، یہ تے پکے ہو گئے، یہ تے پکے رہ، یہ ہے استقامت۔ اصحابہ کرام چ اتنی استقامت سگی کہ اپنے ماں پیو نو چھڈن واسطے تیار سی، دین اسلام چھڈن واسطے تیار نہیں سگے۔ ہن آخری گل جیڑی اس وقت ساڈے چ نہیں ہیگی، اسی کلے کلے بیٹھ کے سوچئے اصحابہ کرام چ نمبر 8 جیڑی صفت سگی وہ کی سی بھلا؟ اپنی زبان چو سارے کہو، میں بھی کہاں شوق شہادت۔ ہر صحابی رسول کہندا سی مرنا تو ہے ہی، اللہ مینوں شہادت نصیب فرمائے۔ اور وہ بہ کے دعاواں کر دے۔ میں ایک روایت پڑھیا کہ 2 صحابی بیٹھے، کہندا میں دعا کردا تو آمین کو، پھر میں دعا کروں تو آمین کہیں۔ تو ہن پہلا صحابی دعا کردا یا اللہ کل کافراں مسلماناں دی جنگ ہو رہی، میں انشاءاللہ اودے چ جا رہا ہاں تے میں کافراں نو قتل کراں تے پھر اخیر کافر مینوں بھی قتل کر دین، میرے ٹکڑے ٹکڑے کر دین۔ انہوں کہندا کہ آمین۔ ہن وہ دوسرا کہندا انہیں یا اللہ سویرے کافراں مسلماناں دی جنگ آ، میں ضرور جنگ تے جانا وا تے میں بہت کافراں نو قتل کراں تے مال غنیمت مل جائے۔ وہ ہن کہندا آمین۔ ہن وہ پوچھیا کہ اس طرح تو کیوں کیا کہ میرے ٹکڑے ٹکڑے ہو جان؟ کہندا کہ کل قیامت والے دن میں ٹکڑے ٹکڑے حشر دے میدان چاواں تے میں کہاں یا اللہ میں تے اپنا وجود ہی ٹکڑے ٹکڑے کروا دیتا سی تیرے دین واسطے۔ یعنی اس وقت ساڈی یہ تے اسی مانتے ہیں کہ اسی مرنا وا، لیکن کنڈیوں تاں یقین کرو اسی او کلو نفس ذائقۃ الموت دا کی مانا؟ اسی مرنا ہی مرنا، اج جنہیں آپ بیٹھے سارے نے مرنا، لیکن دل چ خواہش پیدا کرو۔ صحابہ کرام دے دل چ سی کہ اللہ موت تے آنی آنی سانو شہادت دی موت نصیب فرما۔ آئیے محترم، ہوں اسی کہنے یار ہوں تو فوجاں لڑدیاں، اسی کتنے جا کے اسی خودکشی کر لیے؟ خودکشی کرنی حرام آ۔ تسی نبی پاک نے فرمایا سپ لڑ جائے تو بندہ مر جائے تو شہید آ، لیکن اسی خواہش بھی نہیں کر سکتے کہ ساڈے سپ لڑے۔ نبی پاک نے آخیا کوئی دیوار تھلے آ کے مر جائے، کوئی پانی چ ڈب کے ایماندار مر جائے، کوئی پیٹ دی بیماری نال فوت ہو جائے، وہ شہادت دی موت نصیب ہوندی۔ ہن میں بس آخری گل کرن لگا تاکہ ساڈے ساریاں دے دل چ شوق شہادت پیدا ہو جائے۔ کی ہو جائے؟ نبی پاک نے فرمایا کوئی آدمی حج کرن گیا فوت ہو گیا، انہوں شہادت دی موت نصیب ہو گئی۔ ہن اے جڑی گل آ قسم کھا لو کہ انشاءاللہ اسی یہ یاد کریں گے اور اپنی زندگی چ مردے دم تک عمل کرتے رہاں گے، جہدے نال شہادت دی موت نصیب ہوندی ہے۔ بھاویں بندہ گھر منجے تے پیا ہی فوت ہو جائے، وہ یا دنے فوت ہوئے گا یا رات نو، صبح ہوتی ہے شام ہوتی ہے، یوں ہی زندگی تمام ہوتی ہے۔ تو نبی علیہ السلام نے فرمایا کوئی آدمی فجر دی نماز پڑھے اور وہ 3 دفعہ پڑھے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، کی پڑھے؟ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، پھر وہ پڑھے هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم، هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون، هو اللہ الخالق البارئ المصور له الاسماء الحسنى یسبح له ما فی السماوات والارض وهو العزیز الحکیم۔ صبح دی نماز تو بعد پڑھ لیا، فرمایا شام تک 70,000 فرشتہ یہ حق چ دعا کردا رہے گا۔ انہیں مغرب دی نماز تو بعد پڑھیا، یہ سو گیا عشاء پڑھ کے، ساری رات 70,000 فرشتہ یہ حق چ دعاواں کردا رہے گا۔ جدوں اداں کردیاں کردیاں انہوں موت آئے گی تے اللہ انہوں شہادت دی موت نصیب کرے گا۔ وہ یہ تے کر سکتے ہو کہ نہیں؟ نہیں کتے جنگ تے جا ہوندا، ایک ملک چو دوسرے ملک چ جانا بڑا مشکل ہے۔ آئیے محترم میرے مسلمان بھائیو، اے ہے صحابہ کرام ساڈی 5ویں بنیاد۔ ساڈی 5ویں بنیاد کی ہے؟ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، اور انہاں دے میں 8 اوصاف بیان کیتے۔ اللہ تینوں تیری عزت دا واسطہ ہے، کیونکہ جس طرح صحابہ کرام دا ایمان سی
اس طرح ساڈا نہیں ہو سکتا. ہاں اسی وہ الفاظ کہہ سکتے ہیں, کہہ لو آمنت باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ والیوم الآخر والقدر خیرہ و شرہ من اللہ تعالی سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. دعوت ہے